چڑھے دشمناں دے جے ڈاکے نہ ہوندے، ذلیل اس دنیا تے آقے نہ ہوندے۔ اسیں مصطفیٰ دے جے بن جاندے ناصر، کدی آئے دن ایہہ دھماکے نہ ہوندے۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ میں تہاڈا دوست محمد علی خضر۔ تسیں ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اک نواں وی لاگ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ جناب، تہانوں پتہ اے کہ جنگ دا دور دورہ چل رہیا اے اور پہلے تاں جنگ نوں سیریس کسے پاکستانی قوم نے لیا ہی نہیں۔ اور اوہناں وچ اسیں وی شامل آں۔ اساں کہیا جنگ بارڈراں تے ہی اے، اگاں تاں جنگ کوئی نہیں۔ لیکن ساڈے گوانڈ جدوں چار توں چھ دھماکے ہوئے نیں، اودوں سانوں پتہ چلیا کہ واقعی جنگ اے۔ ایہہ جناب دھماکے ہوئے نیں اوکاڑہ توں بالکل نزدیک 15 4L، 11 4L تے 18 4L دی ایہہ جناب سرزمین تے دھماکے ہوئے نیں کل دی ڈیٹ وچ۔ کل تاں میں وی لاگ بنا نہ سکیا کیونکہ جیہڑا میرا موبائل اے، موبائل دا جیہڑا اگلا کیمرہ اے، اوہ ٹھیک نہیں اے۔ ہن وی میں پچھلے کیمرے توں ایہہ جناب ریکارڈ کر رہیا۔ تے تہاڈے واسطے اطلاع، جیہڑے پاک فوج نوں برا بھلا آکھدے پئے، اوہناں واسطے میرا ایہہ پیغام اے کہ پاک فوج نوں برا بھلا نہ آکھیا جاوے۔ اگر پاک فوج اج بارڈراں توں ہٹ جاوے نا، دشمن تہاڈے گھروں گھروں آ کے نہ تہاڈا عزت چھڈے، نہ تہاڈا مال چھڈے، نہ تہاڈیاں جاناں محفوظ رہن۔ اس واسطے پاک فوج دے خلاف جیہڑا بندہ بکواس کردا اے یا بھونکدا اے، اوہناں نوں چاہیدا اے کہ جناب اپنی بکواس تے اوہ بالکل تھوڑا جیہا کنٹرول رکھن۔ کیونکہ جیہڑی صلاح الدین ایوبی نے فرمایا کہ جیہڑا جنگ دی حالت وچ اپنی پاک فوج دے خلاف بولدا اے تے سمجھ لوو کہ اوہ بندہ جناب بغاوت، باغی اے، اوہ بغاوت کر رہیا اے۔ اس واسطے ساڈی پاکستانی جیہڑی فوج اے، ایہنوں بیرونی دشمن نالوں اندرونی دشمن دا زیادہ خطرہ اے۔ تے تسیں ہمت ہو اس پاک فوج دی۔ 24 کروڑ جیہڑی ایہہ عوام اے، اگر اوہ سکھ نال سوندی اے تے اوہ ایہناں فوجی سولجراں دی وجہ توں ہی سوندی اے۔ لہذا فوجیاں نوں جناب اس موقع تے کسے قسم دا کوئی برا، ہاں، آکھدے نیں اک مچھی گندی تے پورا جال گندا۔ اگر کوئی اک گندا ہو ہی جاندا اے تے ایہدا مطلب ایہہ تے نہیں اے کہ پورے دا پورا ڈپارٹمنٹ یا پوری جیہڑی ملٹری اے اوہ خراب ہووے۔ وچ بڑے دیندار تے بڑے ایماندار تے بڑے جذبے والے تے پکے مسلمان لوک وچ موجود نیں، اور جیہڑے تسیں سکھ نال سوں رہے ہو، ایہہ فوجیاں دی وجہ توں سوں رہے ہو۔ اچھا جناب، انڈیا دی طرفوں خبراں چلدیاں نیں بھئی ساڈے تے ڈرون ڈگ پیا، پاکستان آہندا ساڈے تے ڈگ پیا۔ بہاولپور دے وچ جیہڑا حملہ ہویا، اوہ تاں پکی گل اے۔ اور جیہڑا رفیل گرایا ایہناں نے، اک جہاز گرایا اے، اوہ سر نپ کے بہہ گیا جنہاں نے اوہ بنایا ہا۔ روس نے بنایا، اوہ سر پھڑ تے بہہ گیا بھئی ایہہ ایہناں دے کول کیہڑا ایسا جدید اسلحہ اے کہ ایڈا جہاز اساں جیہڑا بنا کے تے تجربہ کیتا بھئی ایہنوں کوئی میزائل ڈیگ نہیں سکدا، ایہہ ایہناں نے کیویں ڈیگ لیا؟ اور ڈیگن والی وی اک خاتون آہی۔ لہذا جتنے کہ احباب مینوں سندے ہو، مینوں ویکھدے ہو، ساڈے بچے بچے دا جیہڑا جذبہ اے، اوہ بڑا بلند اے۔ پاک فوج نوں کوئی بندہ برا بھلا نہ آکھے۔ تے باقی دا وی لاگ تہاڈے نال شیئر کرنا، تسیں ساڈے نال ہی رہو۔ تے تہانوں تھوڑا جیہا نظارہ وی چیک کروانا اے، تے نظارہ وی لوو۔ نظارہ کیہدا ہونا اے؟ سڑکاں، بازاراں، گلیاں دا ہی ہونا۔ بابا، جنگ دے حوالے نال توں کی آکھنا؟ جنگ دے حوالے نال فوج ساڈی جیہڑی ساڈی حفاظت واسطے حاضر اے۔ بالکل ایویں گل۔ تے سانوں اوہناں واسطے دعا کرنی چاہیدی اے۔ اسیں گھراں دے وچ بہہ کے ساڈے بچے وی دعا کرن۔ بالکل ایسے طرح، اس طریقے۔ تے مطلب اے کہ اوہ ساڈی جیہڑی عوام اے، اوہناں دے واسطے اوہ بس ٹھیک اے۔ اوہ جیہڑا ایہہ ساڈے عوام واسطے اوہ جناب میری اگوں تھم ہین تے ٹھیک ساڈے واسطے حفاظت واسطے اوہ تیار ہوئے ہوئے۔ حفاظت کردے۔ ہاں جی۔ حفاظت کردے۔ ساڈے واسطے اوہ جناب میری جیہڑا نا جنگ کر رہے ہین کہ مطلب اے کہ اوہ شہید وی ہوون نوں تیار ہین ساڈے واسطے۔ تے جیہڑے گھراں چ جنگ لگی کھڑی اوہدے بارے کی؟ جیہڑے گھراں دے وچ جنگ لگی کھڑی، اس توں ہی اللہ تعالیٰ محفوظ رکھے۔ ہاں جی۔ یار، گھراں دی جنگ کنٹرول نہیں پئی ہوندی تے بارڈراں والی کیویں؟ بارڈراں والی کیویں ہووے؟ ہاں جی۔ تے اللہ کرے تے ساڈے گھراں دے جیہڑیاں ہین فوجاں لگیاں ہوئیاں، اوہ وی اوہناں توں ہی محفوظ ہو جاوے۔ جناب ناظرین، تسیں سندے پئے بابے دی گل، ایہہ گل صحیح بابا کردا پیا جی۔ گھر دے وچ جنگ لگی ہوئی۔ ہاں جی۔ اور اج دی نہیں لگی ہوئی، ایہہ اوہ جنگ اے جیہڑی نہ مکن والی جنگ اے۔ اللہ پاک تہانوں اس گھر والیاں جنگاں توں ہی محفوظ رکھے۔ بابا، ایہہ بارڈر والی جنگ تے مک جاندی اے، پر گھراں والی؟ گھراں والی نہیں مکدی۔ جیندیاں تائیں تے نہیں مکدی۔ جیندیاں تائیں نہیں مکدی۔ تے اجازت دیو، اسے گل بات نال تہاڈے کول اجازت لے رہے ہاں۔ انشاءاللہ تعالیٰ تہانوں امید اے کہ وی لاگ چنگا لگا ہوئے گا۔ پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔